أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. فمن ثقلت موازینہ، بس جس شخص دا پلڑا نیکیاں والا پارا ہو گیا، فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. پس یہی لوگ کامیاب ہوں گے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے، جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 8واں سپارہ، سپارے دا رکوع 8واں، سورت دا نام سورہ اعراف، سورت دا رکوع پہلا۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر دو چیزاں دا تذکرہ میں اختصاراً ذکر کیتا ہے۔ نمبر 1، کہ قیامت دن اعمال دا وزن برحق کے، اور جس ترازو دے اندر اعمال نو تولیا جانا ہے، وہ ترازو بھی برحق کے، اور اتنا بڑا اس ترازو دا ایک پلڑا اتنا بڑا ہے کہ جو کچھ زمین و آسمان دے اندر سنے ستے زمیناں تے ستے آسمان انہاں سمیت اگر ایک پلڑے دے اندر رکھ دیتے جان تے اتنا بڑا پلڑا ہے کہ سارا کچھ او دے اندر سما سکتا ہے، یعنی وزن برحق کے۔ شیطان بعض دفعہ غلط فہمی پیدا کرن دی کوشش کرتا ہے
اے ساڈی زبان چو نکلے الفاظ انہاں دا بھی بھلا وزن ہو سکتا ہے؟ ساڈے ہاتھاں دے اشارے کیا انہاں دا بھی وزن ہو سکتا ہے؟ ہاں وزن ہوئے گا، لیکن او دا انداز اور طریقہ ساڈے فہم و فراست تو بالا کائنات دا رب ہی جاندا ہے۔ کچھ عقلی چیزاں تسی ویکھو نا، کوئی بندہ یہ تصور کر سکتا ہے کہ ہوا جڑی ہے انہوں اپنے ہاتھ چ پھڑ لے، سوال ہی پیدا نہیں ہوندا۔ ہوا چلدی بھی ہے، پکھے چلتے نے، ہوا چلدی ہے، لیکن اسی انہوں ہاتھ چ پکڑ نہیں سکتے، تول نہیں سکتے، لیکن اللہ نے عقل انسان نو عطا فرمائی ہے۔ ہوا دا بھی ہن اسی وزن کرن لا اینے پاؤنڈ، 10 پاؤنڈ، 20 پاؤنڈ، 50 پاؤنڈ، اگر ہوا دا وزن ہو سکتا ہے تو اعمال دا وزن کیوں نہیں ہو سکتا؟ بعض نے ایک یہ ہے کہ اے جڑی اسی گفتگو کرنے ہیں، زمین اندر اللہ نے اتنی طاقت رکھی ہے کہ ساڈی ہر شے تے ہر گل نو جذب کر لیندی ہے، اور جذب کرن دے بعد پھر قیامت دے دن او جڑا قرآن نے دوسرے مقام تے اعلان فرمایا، ذرا او دے تے بھی غور کر لو۔ رب العالمین نے فرمایا ایک وقت آئے گا زمین اپنے سارے بوجھ نکال دے گی۔ کی معنی ہے او دا؟ اے ہوئی ہے جو ساڈیاں کرتوتاں تے جو ساڈے اعمال نے ایک کھل کھلا کے ساڈے سامنے پیش کر دیتے جان گے، تو اعمال دا وزن بھی برحق کے۔ تے اگلی بات ہے کہ اتنا بڑا پلڑا جیڑا ہے، سوال ہے کہ انہوں پرنا کوئی ایڈا سوکھا کام ہے؟ ایڈا وڈا پلڑا ساری عمر سر سجدے اندر رکھ کے او دی عبادت کر دے رہی ہے، ایڈا وڈا پلڑا پر نہیں سکتا۔ پر میں قربان جاواں، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی محبت تے شفقت تو، اور میں رب العالمین دی رحمت تو قربان جاواں جو اپنے بندیاں نہ رب العالمین نے محبت فرمائی۔ اور جان دے ہو نا، میں کہا کرنا اونا پیار باپ اپنے بیٹیاں نال نہیں کردا، ماں اپنی اولاد نال نہیں کر دے، بھائی اپنے بھائی نال نہیں کردا جنہ پیار رب اپنے بندیاں نال فرماندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ بلکہ میں نہیں کہہ رہا، پیارے پیغمبر دا فرمانے گرامی بھی سن لو۔ آمنہ دلال علیہ السلام ایک دن تشریف فرمانے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے کچھ قیدیاں نو پیش کیتا گیا۔ انہاں قیدیاں دے اندر ایک عورت ایسی ہے او دا بچہ گم ہو گیا، تے لب دی پھر دیئے، تلاش کر دی پھر دیئے، نالے تلاش کر رہی ہے، نالے اکھاں جو آنسو بہا رہی ہے، پریشانی دا اظہار کر دیئے پئی۔ بالآخر اے دا بچہ گم شدہ بچہ اینو میسر آیا، مل گیا نا، اینو کدی سینے نہ لان دیئے، کدی اینو بوسے دین دیئے۔ تے میرے آقا علیہ السلام فرمان دینے استاد ہے نا، استاد ایسا ہے جیڑا ہر گل تو اپنے شاگردانو مسائل سمجھا رہے آئے۔ سبحان اللہ۔ استاد ایسا ہے جیڑا ایک پوائنٹ اپنے شاگردان دے ذہنہ دے اندر موجزن کر دائے پیا۔ میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دی جماعت، اے دسو ہاں اے عورت اپنے پتر نو اگ وچ سٹ دے گی؟
سمجھان دا انداز دے طریقہ ویکھو صحابیو، کیا اے عورت اپنے بچے نو اگ وچ سٹنا گوارا کر لگے؟ صحابہ عرض کردے نے نانا محبوب جڑی پتر دے چند گھنٹیاں دی جدائی برداشت نہیں کر سکے، انہوں مل گیا تے چم دیے پئی، بوسے دین دیے پئی، خوشی نہ دیاں اکھاں برس رہی آنے، سونے والا اگ وچ سٹنا کیویں گوارا کرے گی؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ، جنہ پیار اے ماں اپنے پتر نال کر دیے، اس تو کئی گنا ود کے پیار اللہ اپنے بندیاں نال کر دینے۔ یا اللہ ایڈا وڈا پلڑا، ایک پلڑا کیویں بھرانگے؟ فرمایا ساڈے نال رابطہ رکھو، بھرن دا ول اسیں دس دیواں گے۔ رابطہ ساڈے نہ رکھو، بھرن دا ول مصطفیٰ دس دیں گے۔ کائنات دے امام علیہ السلام نو اپنا راہبر بنا لو، اپنا مقتدا بنا لو، اپنا پیشوا بنا لو، مصطفیٰ علیہ السلام دے تابع ہو جاؤ، آپ دی غلامی اختیار کر لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ایسیاں راواں دساں گا، محنت تھوڑی کرو گے اللہ اجر بہتا عطا فرما دیں گے۔ وڈیاں نال رابطہ رکھن دی کوشش کریا کرو، برانچاں جان دی بجائے ڈائریکٹ اس قائد تے لیڈر نال، او جی چار نہراں نے، اے حنفی نہر ہے، اے شافی نہر ہے، اے مالکی نہر ہے، اے حنبلی نہر ہے، اوے ہاں ہے نہراں بھی برحق نے، ائمہ بھی قابل صد احترام نے، پر نہراں دی بجائے اس سمندر دے دریا نال رابطہ کرو جدے وچوں اے چار نہراں نکلیاں نے۔ وکھریاں وکھریاں نہراں چ جان دی لوڑ کی ہے؟ اس سمندر نال رابطہ کرو، دریا نال رابطہ کرو، ڈائریکٹ او دے نال اپنا تعلق جوڑو۔ میں قربان جاواں کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی، آپ نے ہر قدم دے امت دی رہنمائی فرمائی ہے، جویں ہر لیڈر تے ہر قائد تے ہر راہبر رہنما پیشوا اپنے منن والے، اور ساڈے سیاسی ماحول ویکھ لو، جنوں ووٹ اسی دینے ہاں یا جڑے ساڈے کو ووٹ لیندے نے، انہاں دی کوشش ہوندی ہے جنہ مینوں ووٹ دیتے نے انہاں واسطے کوئی آسانی پیدا کیتی جائے۔ دعا کرو اللہ سانوں کو آسانی والا لیڈر نصیب فرما۔ ساڈے تے ہن چمڑی لان تے تلے نے، کل دا 5 روپے لیٹر پٹرول ہور ود گیا۔ لیڈر ہوے کہ جیڑا اپنی عوام دا جنہ ووٹ دیتے نے انہاں دا بھلا سوچے، آسانی پیدا کرے۔ ایک صاحب دل نے بڑی پیاری گل سمجھائی ہے، آندا ہر چھیڑو دی عادت ہوندی، ہر چھیڑو دی، بکریاں چارن والا، بھیڈاں چارن والا، ڈنگر چارن والا، ہر چھیڑو دی عادت ہوندی، ات وال مال لے جاوے جت وال خوف نہ خطرہ ہووے، تے خیری چار گھر آوے، لنگی لولی لسی ماندی، تے مالوں دور گئی نو، او کھڑا بلاوے نال رلاوے، کھڑا بلاوے نال رلاوے، پار ارار گئی نو، تے جیڑیاں آپ آوارا ہو،
جیڑیاں آپ آوارا ہویاں اور رول مویاں وچ جھاڑاں چوراں شیراں دے ہاتھ آیاں یا لقمہ بگیاڑا تے جو لڑ بڑی پیاری گل جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ سانو نبی دے لڑ لازم خدا دی قسمیں کدی نبی دے لڑ لگو تے صحیح دنیا وچ بھی سکون ملے گا قبر وچ سکون ملے گا حشر وچ سکون ملے گا جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں ایس نگر جس جاتی پائی پھر او گناہگار نہ رہیاں جس نے نافرمانی کیتی کم کیتے من مانی او قد پار سلامت گئیاں او غرق ہویاں وچ پانی میرے محبوب فرماندے نے میرے نہ رابطہ کرو میں پلڑا بھرن دا سوکھا طریقہ دس دیاں گا آقا ایڈا بڑا پلڑا ایک کہ جدے زمین و آسمان سما جائے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت نوح علیہ السلام اپنے بیٹیانو نصیحت فرما رہے نے نصیحت کی ہے حضرت نوح علیہ السلام فرماندے نے میرے او بیٹے او توحید نو اختیار کرن دا میں توانو حکم دینا وا توحید اختیار کرو اور قسمت دی گل ہے نا کئی نبی دے پتر ہو کے بھی نبی دے نافرمانی رہ جاندے نے او بھی نوح علیہ السلام دا ہی بیٹا جن نے آکھیا سی پہاڑ تے چڑھ جاواں گا میں تواڈی کشتی تے سوار نہیں ہوواں گا جناب نوح اپنے بیٹیانو نصیحت فرما رہے ہیں اے میرے او بیٹیو میں توانو توحید اختیار کرن دا حکم دے رہا ہوں کیونکہ اللہ دی قسم ہے توحید ایڈا عظیم عمل ہے توحید والا عقیدہ اینا اعلیٰ تے عظیم عقیدہ توحید دا دامن جے بندے نے پھڑیا ہوئے اللہ دی قسم ہے باقی جڑے کو چھوٹے موٹے گناہ تے غلطیاں نے اللہ فرماندے نے شرک تو بغیر زمین تو لے کے آسمان تک دا اے جنہ خلائے ایک گناہاں نال بھر کے لے آ شرط ایوے وچ شرک نہیں ہونا چاہیے تے میں ایڈا با اختیار ہاں میرا ایڈا وڈا اقتدار میں بیک جنبش قلم تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر سکنا میرے کولے طاقت ہے بے اختیار ہے بے میں چاہواں تے زمین آسمان دا سارا سن بھر کے جیڑا گناہاں نہ لے کے آیا انہاں سارے انو ایک سیکنڈ معاف کر دیواں لیکن شرط اے وے انہاں وچ شرک نہیں ہونا چاہیے پیارے نبی نوح علیہ السلام اسے واسطے فرمایا توحید نو لازم پڑھ لو توحید نو اختیار کر لو تے کیوں اختیار کرنا نبی نوح علیہ السلام فرماندے نے او میرے او بیٹے او گل سن لو لا الہ الا اللہ توحید اے دے وچ ہی ہے نا لا الہ الا اللہ اے دے اندر توحید کٹ کٹ کے بھری ہے اور اے جڑی لا دی تلوار ہے نا لا دی تلوار
زبان تو لا الہ الا اللہ. ساڈی تے عجیب کیفیت ہے کہ سانو کلمے دے معنی دا پتہ نہیں کہ لا الہ الا اللہ دا معنی کی ہے. سانو اگر ابو جال، ابو لہب، اتبا شیبہ نبی پاک دے دشمن نمبر 1 مکے والے، انہوں نے یہ پتا سی لا الہ الا اللہ پڑھ لیا تو پھر لات منات نو منن دا حق رہندا نہیں. لا الہ الا اللہ پڑھ لیا ہر ایک دی نفی ہو گئی ہے. سانو کلمے دے معنی دا پتا نہیں، انہوں نے کلمے دے معنی دا پتا سی. لا الہ دے آکن کارن اور الہ نہیں کوئی الا اللہ دے آکن کارن تے اکو صحیح کہ توئی محمد الرسول اللہ دے آکن کارن تے دل دا کفر کیوئی. کلمہ پڑھ کے جے تو شرکی کرنا تیرا بیڑا ہی غرق گیوئی. اللہ سانو شرک دی لعنت شرک دی بیماری تو بچا کے رکھ. میرے بھائی میرے برادر جناب نوح علیہ السلام فرماندے نے بیٹا توحید اختیار کرن دا میں توانو حکم دینا ہوا. کیوں کہ لا الہ الا اللہ ایڈا قیمتی جملہ، لا الہ الا اللہ ایڈا وزنی عمل. ایک پاسے ستے زمین ستے آسمان رکھ دیتے جان تے ایک پلڑے چ بس اینا کوئی ایک ٹکڑا لا الہ الا اللہ اینا رکھ دیتا جائے. ستے زمین ستے آسمان والا پلڑا ہولا ہو جائے تے لا الہ الا اللہ والا پلڑا اللہ بھاری فرما دیں گے. مصطفیٰ علیہ السلام نہ رابطہ کریے جیڑا ایڈا وڈا وزنی ایڈا وڈا پلڑا میزان دا ترازو دا سونیوں انہوں پرنا کنج فرمایا پہلا عقیدہ بنا لو. اللہ ذوالجلال والاکرام برحق نے جے انہوں نے اے تولن دا وزن کرن دا قرآن پاک دے اندر تذکرہ فرمایا اور 100% تو بڑھ کے حق کے اللہ فرمان دینے میرے کہن نال نہیں تواڈے کہن نال نہیں علماء دے کہن نال نہیں. اللہ فرمان دینے والوزن یومئذ الحق وزن بر حق عملان دا تلنا بر حق او دی حیثیت کی ہے طریقہ کی ہے اے رب بھی جانتا ہے. ساڈے جڑے ترازو نے تکڑیاں نے انہاں تے انہوں قیاس نہیں کیتا جا سکتا. اللہ ذوالجلال والاکرام جان دینے سانو اے دیتے بس اینا ایمان رکھنا ضروری ہے. والوزن یومئذ الحق وزن بر حق ترازو لگنا بر حق. ان نیکیاں تلن لگیاں نے فمن ثقلت موازینہ فمن ثقلت موازینہ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. جنہ دے نیک عمل ود گیا نیک عملوں والا پلڑا بھاری ہو گیا تے اونا دیاں گناہاں تے برائیاں والا پلڑا ہلکا ہو گیا. اللہ فرماندے نے فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اے
اے بندے کامیاب نے، اللہ سانو بھی کامیاب فرما دے۔ اللہم جعلنا منہم، اللہ اسی بڑے گناہگار تے خطا کار تے سونے بڑے سیاکار، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی سانو قیامت دے دن انج دے لوکاں چ شامل کر لئی جنہاں دا نیکیاں والا پلڑا بھاری ہو جائے۔ اللہ اے کامیاب نے، وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ اللہم لا تجعلنا منہم، وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ بِمَا كَانُوا بِآيَاتِنَا يَظْلِمُونَ۔ جنہ بے نصیباں دا برائیاں والا پلڑا بھاری ہو گیا، سمجھ لے تباہی ہو گئے، سمجھ لے بربادی ہو گئے، اے جہان بھی برباد ہو گیا، اگلا جہان بھی برباد ہو گیا۔ اللہ اللہ قرآن کا ایک دوسرا مقام سماعت فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے القارعۃ مَلْقَارِعَةُ وَمَا أَدْرَاكَ مَا الْقَارِعَةُ يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ۔ آگے کیے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، جنہ دا نیکیاں والا پلڑا بھارا ہو گیا، پنجابی چ موجاں ہی موجاں کی نے موجاں ہی موجاں۔ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ ہاویہ، تے جنہ دا برائیاں والا پلڑا پارا ہو گیا، ہائے اللہ میری توبہ، فَأُمُّهُ ہاویہ، انہاں دا ٹھکانہ ہاویہ جیڑی جہنم دی ایک وادی ہے۔ وَمَا أَدْرَاكَ مَا هِيَ نَارٌ حَامِيَةٌ، یعنی قیامت دے دن نبی پاک نے بھی اعلان ارشاد فرمایا نا، نبی پاک دے کولو حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے سوال کیتا، اللہ دے پیارے نبی جی قیامت دے دن اسی تہاڈیاں آخر بیویاں تہاڈیاں گھر والیاں سونیوں قیامت دے دن کتے سانو بھی یاد کرو گے کہ نہیں؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نی میری یہ پیاری عائشہ تین مقام ایسے نے دہائی رب دی جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا۔ حالا میرے پیغمبر دی شخصیت ہستی ہووے جنہ دے ہتھوں اللہ نے جنت دے سرٹیفکیٹ، جنہ دی زبان نبوتوں اللہ نے جنت دیاں ضمانتاں تے گارنٹیاں دلوائیاں نے۔ او مصطفیٰ فرما رہے نے عائشہ تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا۔ سونے ہو کیڑیاں کیڑیاں؟ آپ فرماندے نے دل میزان، ایشا جتھے عملانو تو لیا جانا ہے دہائی خدا دیو تے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ اعمال دا وزن پر حق کے ضرور ہونے تے اونوں بھرن دا طریقہ کائنات دے امام علیہ السلام دا فرمان۔ نبی علیہ السلام معروف روایت ہے، حضور خطبہ ارشاد فرما رہے ہیں، کچھ لوگ آ رہے ہیں مسجد دے اندر تے نبی علیہ السلام فرماندے نے اجلسو اجلسو، بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ مسجد دے دروازے چ نے اجے جتیاں والی جگہ تے جتیاں ویچی بہ گئے،
شان ایویں نہیں لبدا، مرتبہ تے مقام ایویں نہیں لبدا، کچھ کر کے وکھانا پیندا ہے، کچھ مننا منوانا پیندا ہے۔ جتیاں چ بہ گئے تے نبی پاک علیہ السلام دی نگاہ نبوت اٹھی، عبداللہ جتیاں چ بہ گئے۔ پہلی گل تے میں تینوں تے آکھیا ہی نہیں، مجموعی گل کیتی ہے، لوگاں نو آکھیا بہ جاؤ، تینوں تے آکھیا ہی نہیں، تے تینوں بھی آکھیا ہوئے تے اے دا معنی اے تے نہیں سی بھی جتیاں چی بہ جا۔ ہن جواب سنو، اللہ دے پیارے نبی جی میں سمجھیا شاید تساں مینوں آرڈر فرمایا۔ نبی پاک علیہ السلام دا طریقہ سی صاف ظاہر بھی کسے نو ویکھ لیا نا غلطی کر دیا تے اسی تے رکھ کے ڈانگوں دے سر چ مار دیا نا، ساری عمر ہو گئی تینوں نماز پڑھ دیا، سجدہ کرن دے تینوں ول نہیں آیا، رکوع کرن دا ہی ول نہیں آیا، بڑا ٹھیکیدار اسلام دا بنیا پھرنا ہے، اے بھی تیرے چ غلطی ہے، اے بھی تیرے چ غلطی۔ نبی پاک دی عادت مبارکہ اے نہیں سی، نبی علیہ السلام ممبر تے تشریف لے آندے، آپ فرمان دے لوکاں نو کی ہویا، یعنی مشترکہ خطاب فرمان دے تے جدے وچوں غلطی ہوندی سمجھ آ جاندی ہے کہ نہیں سمجھ آ۔ نبی علیہ السلام فرمان دے لوکاں نو کی ہویا فلاں عمل کر دے نے تے جدے کولو ہوندا غلطی ہوندی اونوں گل سمجھ آ جاندی ہے۔ اللہ دے پیارے نبی جی میں سمجھیا تساں مینوں آرڈر فرمایا تے میں بہ گیا واں تے میں سوچیا تواڈے حکم تے آرڈر دے بعد ایک قدم بھی اگے بڑھایا تے کتے نبی دے حکم دی مخالفت نہ ہو جائے۔ او جناب عبداللہ بن مسعود اینجنا صحابہ نبی علیہ السلام دے نال نے تے پیلو دا درخت ون حضرت عبداللہ بن مسعود دے اوپر چڑھے پھال اتارن واسطے یا مسواک اتارن واسطے، ہوا چلی آپ دیاں پنڈلیاں تو کپڑا پیچھے ہٹیا، ایڈیاں ایڈیاں پنڈلیاں جناب عبداللہ ابن مسعود دیاں پتلیاں پتلیاں، قد بھی چھوٹا سے، صحابہ ساتھی بھی سن، کلاس فیلو بھی سن، ویکھ کے صحابہ ہسن لگ پئے۔ جیڑی گل ابن مسعود نے محسوس نہیں کیتی آمنہ دے لال نے محسوس کر لئی۔ میرے آقا فرماندے نے صحابیوں عبداللہ ابن مسعود دیاں پتلیاں پتلیاں پنڈلیاں ویکھ کے ہس دیو تے تانوں پتہ ہی نہیں انہاں پتلیاں پنڈلیاں دا وزن کنا تانوں پتہ ہی نہیں اینا کمزور کمزور تے پتلیاں پتلیاں پنڈلیاں دا وزن کنا ہوئے۔ اللہ دے پیارے نبی جی کنا کو ہوئے گا تے میرے پاک پیغمبر فرمان دے نے ترازو دے ایک پلڑے دے اندر ابن مسعود دی پنڈلی رکھی جائے تے دوسرے پلڑے وچ احد پہاڑ رکھیا جائے، وہ 12-13 کلومیٹر لمبا اور 5-5.5 کلومیٹر چوڑا ہے احد پہاڑ۔ آپ فرماندے نے ایک پلڑے چ احد پہاڑ ہوئے، ایک پلڑے چ ابن مسعودیاں پنڈلیاں ہون، احد پہاڑ بھی اے دے وزن دا مقابلہ نہیں کر سکدا۔ پروانیوں قرآن دے ہو اے جیڑا پلڑا میزان دا پلڑا اینو نیکیاں نال پرنا کنجے میرے نبی نے راواں دسیاں، پیغمبر علیہ السلام نے سبق دسے نے، آؤ ذرا نوٹ فرما لو۔ آپ فرماندے نے جیڑا بندہ کسے دے جنازے اندر شرکت کردا مسلمان تے نبی علیہ السلام نے فرمایا کنے حق نے؟ 5 حق۔ انہاں جو ایک حق ہے وے کہ تہاڈا مسلمان بھائی فوت ہو جائے، واقف ہے نہ واقف ہے، جاندا ہے نہیں جاندا، محض اللہ دی رضا واسطے او دے جنازے اندر شرکت کرو۔
ہن تے جنازے بھی منہ ملازیاں دے ہی رہ گئے. فلانا میرے باپ دے جنازے تے نہیں سی آیا تے ایدا مر گیا تے میں کی لین جانا. میں مولویاں کولوں مولویاں دے منہوں دہائی خدا دی مولویاں دی حالت ہے میرا فلانا فوت ہویا تے فلاں بندہ او دے جنازے تے نہیں آیا انہاں دا فوت ہویا تے میں بھی نہیں جانا. انا للہ و انا الیہ راجعون. محض اللہ دی رضا واسطے رب نو راضی کرنا ہے منہ ملازے تے دکھلاوے دا نہیں. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جنازے دے اندر شریک ہویا جنازہ پڑھ کے چلا گیا اللہ انہوں ایک قرات دا ثواب عطا فرمان گے. تے جیڑا بندہ قبر دے اندر دفن کر کے پھر دعا کر کے فارغ ہو کے جاندہ آپ فرماندے نے 2 قرات دا اللہ ثواب عطا فرمان گے. اللہ دے پیارے نبی جی قرات مل قرات کی ہے. نبی علیہ السلام فرماندے نے ایک قرات احد پہاڑ دے برابر ہے. ایک قرات احد پہاڑ دے برابر ہے. یعنی جیڑا بندہ صرف جنازہ پڑھ کے جاندہ ہے انہوں ایک احد پہاڑ جنہ ثواب ملدا ہے تے جیڑا دفن کر کے بھی جاندہ ہے اللہ انہوں 2 احد پہاڑ دا ثواب عطا فرما دیندے. میرے بھائیوں میرے برادر تو لیا جانا. فَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ تو لیا تے جانا. اے دیتے ایمان تے ضروری ہے اے دیتے یقین تے ضروری ہے. میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن جو نازل ہو رہا فَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ میں قربان جاواں. پھر اس پلڑے نو بھرن دا والد طریقہ میری سرکار نے بیان فرمایا. جیڑا بندہ خدا دی قسمیں جنت تے اونج بھی رب لے جائے نا اچھے درجے نے جنہ لوگاں دے اونا نال تے رب ملا دے تے پھر تے گل ہی بڑی ہے. تے اونجے وے کہ جنت تے عام جنتی بھی اللہ ذوالجلال بنا کے بندے نو لے جائے اے بڑی بڑی غنیمت ہے. اور تسی جان دے ہو نا کہ سب تو غریب جنتی سب تو غریب جنتی ماڑا جنتی کیڑا ہوئے گا. نبی علیہ السلام نے فرمایا جنہ زمین و آسمان دا سامنے اے دے نالوں 10 گنا زیادہ جگہ اللہ اس جنتی دے نامے الاٹ کر چھڑن گے. ایتھے جدے کو 2 مربع نے او دی ہوا ہی بدل جاندی بندے نو بندہ ہی نہیں سمجھدا. ٹکانے تے کتے کوئی 2 کنال ہی ہوئے تے سنبھالیا ہی نہیں جاندا آکڑ خائی بن گیا. تے او سب تو غریب جنتی ہے جنہ زمین و آسمان دا سانے اے دے نالوں بھی 10 گنا بہتی جگہ جنت وچ لب جائے گی. تے جے غریباں دا اے حال ہے تے امیراں دا کی حال ہوئے گا. اے غریب جنتی نو اینا کچھ لبا تے جیڑے اعلیٰ درجیاں تے ہونگے انہاں دی کی شان تے کی مقام ہوئے گا. جنت وچ اونج بھی رب العالمین پہنچا دے تے قسمت والا تے ہووے نا. نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صبح ویلے پڑھدا شام ویلے پڑھدا رضیت باللہ ربن یاد کر لو کو پلے بن کے لے جان دی کوشش کریا کرو. رضیت باللہ ربن
وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم۔ اے میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان گرامی ہے، قصہ کہانی نہیں، عام سنیاں سنائیاں گلاں نے۔ ترمذی شریف دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے 3 دفعہ جیڑا بندہ پڑھ لوے رضیت باللہ ربن، صبح ویلے پڑھو شام ویلے پڑھو، رضیت باللہ ربن وبالاسلام دینا، معنی کیے رضیت باللہ ربن، میں اللہ دے رب ہون تے راضی ہاں۔ اچھا اسی اگر او دے رب ہون تے نہ بھی راضی ہوئیے تے رب نو کو فرق پائے گا؟ بولو اور نہ بھی اسی انہوں منیے نہ بھی او دی رضا تے راضی ہوئیے انہوں کیڑا فرق پہ چل رہا ہے؟ پر ایمان بنا لو رضیت باللہ ربن، اسی اللہ دے رب ہون تے راضی، وبالاسلام دینا، اسی اسلام دے دین ہون تے راضی، وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم، اسی محمد علیہ السلام دے نبی ہون تے راضی۔ سبحان اللہ۔ اے اللہ دے پیارے نبی جی جے اے پڑھ لواں گے تے لبے گا کہ میرے آقا فرماندے نے قیامت دے دن میں اس بندے نو پاؤں پھڑ لواں گا، میں اس بندے نو ہتھوں پھڑ لواں گا، پاؤں پھڑ لواں گا، تے اونی دیر تک چھڑاں گا نہیں جب تک اینو جنت وچ اللہ داخل نہیں کر دے گا۔ وڈیاں نال یاری لان دا کوئی مول پہ آگے کوئی نہ۔ رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم۔ اوے آؤ اس پلڑے نو بھرن دا ول سکھیے، آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کو آج دے خطبہ جمعہ دا خلاصہ پلے بن لو۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت اوس بن اوس رضی اللہ تعالی عنہ آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منو فرمایا کہ جیڑا بندہ جمعے والے دن 3-4 چیزاں نبی پاک نے گنوائیاں نے پلے بن لو تے کوشش کریے انہاں تے عمل بھی ہو جائے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن غسل کردا ہے، جمعے والے دن غسل کردا ہے، نمبر 1 ایک دوسری روایت دی اندر غسل کردا ہے تے کرواندا ہے، یعنی اپنے بچیاں نو بیوی نو حکم دیندا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جمعے والے دن غسل کردا ہے تے پھر سب تو پہلا یعنی جلدی مسجد دے اندر آ جاندا ہے۔ 2 اور اے دے نال ایک دوسری روایت نو بھی اگر ملا لو تے بڑی مشہور روایت ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ سب تو پہلا جمعے والے دن مسجد دے اندر آوندا خطبہ سنن دے انتظار کردا، آپ فرماندے نے اللہ انہوں ایک اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے۔ پھر درجہ بدرجہ جڑا بعد چاہے گا انہوں گائے دی قربانی دا ثواب، جڑا اس تو لیٹ آئے گا انہوں
بکرے چھترے دی قربانی دا ثواب جیڑا اس تو بھی لیٹ آئے گا انہوں مرغی ذبح کرن دا اللہ دے دربار ثواب جیڑا اس تو بھی لیٹ آئے گا انہوں انڈا اللہ دے راہ صدقہ کرن دا ثواب تے جدوں خطیب ممبر تے آ کے بہ جاندا خطبہ شروع کر دیندا فرشتے اور رجسٹر بند کر دیں ہن تسی ذرا اندازہ کرو ہاں ساڈے جو الا ماشاءاللہ جے محسوس نہ کرو آج جنہ اجتماع ہے ویکھو ہاں کنے کو لوگ نے جڑے اونٹ دی قربانی دا ثواب لے کے بیٹھے ہیں گائے دی قربانی دا ثواب بکرے چھترے دی قربانی دا ثواب ساڈے تے وے کوشش ہوندی ہے کہ مولوی صاحب خطبہ ختم کرن دے قریب ہے نماز دا ٹائم ہویا چلو بھج کے کوئی دو ٹکرا مارو رب دا فرض ادا ہو جائے بس مسئلہ حل ہو جائے رب دا علامہ لا نہیں آنا چاہیے ثواب حاصل کرن دی نیت آنا چاہیے تے ثواب پتا جے کنا سن لو اس خطبہ جمعہ دا خلاصہ نبی پاک علیہ السلام فرماندے نے غسل کر دے جلدی مسجد دی اندر آوندا تے پہلا ابتدائی خطبہ سندا تے امام دے نیڑے ہو کے بہندا اے گلاں ذرا پلے بننے آ غسل کر دے جلدی مسجد وچ آوندا دو امام دے لاگے ہو کے بہندا تین تے بڑی خاموشی نال بہندا گفتگو نہیں کردا گلاں باتاں نہیں کردا چار تے ابتدائی خطبے دے اندر شامل ہوندا پانچ چیزاں میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا اے اللہ دے پیارے نبی دی جے ایک کم اسیں کاری لوانگے ہے اوکھا ہے کیوں جی ہے دکان چھڑنی کو سوکھی ہے میرے گاہ گوانڈیاں ٹور جان گے کتے اوتھے ہی پکے نہ ہو جان اور نہیں سونیا تیرا رزق بھی تیرے رب نے تیرے حصے دا لکھ چھڑے ہے اور تو انہوں پتا نبی علیہ السلام ہر نماز دے بعد اے دعا پڑھ دے اے وظیفہ پڑھ دے اللہم لا مانع لما آتیتا اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد مانا کیے لا مانع لما آتیتا اے میرے اللہ جنوں تو دین تے آئیں او دے کولو روک کوئی نہیں سکدا رب دین تے آئے تے کو روک سکدا آج جڑی اساں سوچ بنا لئی ہے نا فلانے بزرگاں دا بڑا طویل چلدا ہے ساڈا کاروبار اکا ہی ماٹھا ہو گیا سی فلانے کو طویل لے کے آندا ساڈی دکان بھر گئی ہے گوانڈیاں دی ویلی ہو گئی ہے یہ مطلب ہے کہ مولوی صاحب دے دم تے تعویذ اندر ہاں اذکار جڑے نبی علیہ السلام نے دسے نے وہ کرو کیا کسے مولوی صاحب تے بزرگ صاحب دے تعویذ اندر تے دم اندر اینی طاقت ہے کہ رب تے تینوں دینا نہیں چاہتا تے انہیں تکے نہ تیری دکان پر دیتی ہے دین والا کون ہے دیکھون والا رب نہ دے وے لا مانع لما آتیتا میں نہیں کہہ رہا نبی پاک دا فرمان ہے اللہم لا مانع لما آتیتا
ولا معطی لما منعت. آمنہ دے لال فرماندے نے تے سونیا جدے کولوں تو روک لے انہوں کوئی عطا کر سکدا انہوں عطا کوئی نہیں کر سکدا. ہن اسی تے سوچنے میرا گاہک فلانے دی دکان تے نہ ٹر جائے اوتھے پکا نہ ہو جائے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مسجد دے اندر آیا جلدی آیا. کدی تجربہ کریے تے صحیح رب دی ذات تے اتنا یقین تے ایمان رکھیے تے صحیح کہ میرا رب میرا حق نہیں ماردا تے میرے حصے دا رزق کسے نو عطا نہیں کردا تو او دے تے بھروسہ کر. نبی علیہ السلام نے فرمایا رب تینوں اوتھوں رزق عطا کرے گا جتھوں تیرے وہم و گمان وچ بھی نہیں ہوئے. بندے دی ہوس تے مکدی نہیں رجے نہ دیو وکھری گل ہے. رب کسر کڑ دیندے بندے دی رب کسر کسے نہ کسے طریقے کسے نہ کسے پاسے ہو کڑ دیندے نے. پر بندہ نا نبی علیہ السلام نے فرمایا آدم دا پتر اے دے کول ایک پورا پنڈ سونے دا ہوئے نا پورا پنڈ تے خوش پھر بھی نہیں ہوندا پھر بھی آندا ایک تے کم از کم ہور ہونا چاہیے. اور میرے نبی نے فرمایا او بندے دے او پترو تہاڈا پیٹ قبر دی مٹی بھرے گی. آدم دی اولاد آدم دے بیٹے دا پیٹ قبر دی مٹی بھرے گی. یہ تے رجدا ہی نہیں. ایک مکان ہے تے دو بنا لو ایک کارخانہ ہے تے دو نہیں چاہیے نے ایک فیکٹری ہے تے دو نہیں چاہیے نے. انسان نہیں رجدا. آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے آ کام کر لو چھڑ دو جمعہ دا خیال کریا کرو. نبی پاک علیہ السلام فرماندے نے اے کام تسی کر لو جلدی غسل کرو جمعے والے دن جلدی مسجد دی اندر آؤ امام خطیب دے لاگے بوو تے دھیان نال خطبہ سنو تے خاموشی اختیار کرو. اے اللہ دے نبی جی لبے گا کہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک ایک قدم دے بدلے اللہ ایک سال دے روزیاں دا ثواب عطا فرما دیں گے. وڈیا نہ یاری لان دا کوئی فائدہ اوے ہے کہ کوئی نہ اللہ سانو نبی دے لڑ لا چھڑ. آمنہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی ہے ایک ہر قدم دے بدلے ایک سال دے روزیاں دا اللہ ثواب عطا فرمان گے تے نال تہجد پڑھن دا بھی اللہ ثواب عطا کر دیں گے. میرے بھائی میرے برادر پتہ اے چلیا جیڑا طریقہ جیڑا فال مصطفیٰ علیہ السلام نے دسیا اے بھی نبی پاک نے دسیا. ترازو بڑا وڈا اے بھی پیارے پیغمبر نے بیان فرمایا اے دے اندر زمین و آسمان اگر رکھیا جائے تد بھی اے دے اندر پورے آ سکن پر اینو پرن دا ول بھی مصطفیٰ علیہ السلام نے دسیا ہے. اس ترازو نو پریا کیویں جا سکدا گناہاں نو معاف کیویں کروایا جا سکدا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی آپ فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھدا کنی مرتبہ 100 مرتبہ ایک دن دے اندر 100 مرتبہ جیڑا بندہ پڑھدا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سونےو او دے واسطے ضروری ہے مسیطے بہ کے پڑھے کوئی ضروری نہیں. ضروری ہے کہ باوضو ہو کے پڑھے کوئی ضروری نہیں. وضو کر لو باوضو ہے تو بڑی اچھی بات ہے. ضروری ہے کہ مسجد دے اندر دوزانو ہو کے بہ کے پڑھے کوئی ضروری نہیں. دکان تے بہ کے پڑھ لے گھر بہ کے پڑھ لے ڈنگراں نو پٹھے پان دے ہیں پٹھے وڑ دے ہیں پڑھ لے دودھ چون دے ہیں دودھ چون دے ہیں پڑھ لے
ایک دن وچ 100 مرتبہ پڑھدا سبحان اللہ و بحمدہ، سونےوں لبے گا کہ آپ فرماندے نے زمین و آسمان دا سارا سن اگر گناہاں نال بھریا ہوئے، اور نبی پاک دا فرمانے گرامی آپ فرماندے نے سمندر دی جھاگ دے برابر بھی اگر بندے دے گناہ ہونگے تے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دے گا۔ راہ اس قائد تے لیڈر تے رہبر تے رہنما تے اس مقتدا نے راما متعین فرما دیتیا نے تے سانو حق دی آشنائی ساڑھے تے ظاہر فرما دیتی ہے، اور دسیا کہ لوگوں قیامت دا دن برحق کے وزن برحق کے اعمال دا تولیا جانا برحق کے، لیکن اس ترازو نو پرنا نیکیاں نال تے او بھی میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ بیان فرما دیتا ہے۔ اللہ سانو محبوب دے دسے ہوئے ایک کلمات اور نبی پاک دے بیان کیتے ہوئے حضور علیہ السلام دے ارشادات اللہ سانو اے دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔